الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إن تكفروا فإن الله غني عنكم ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات گرامی تھے. صاحبوں اور عزیز ساتھیوں، الحمدللہ ثم الحمدللہ پھر الحمدللہ کہ رمضان المبارک دیاں بہاراں اللہ دی خاص توفیق دے نال اسیں گزار چکے ہاں، اور ایک مہینہ فرضی روزے آگاہ کرن دے بعد
آج پھر اپنے مالک دے دروازے تے آ بیٹھے ہاں۔ اللہ تینوں تیری کبریائی دا واسطہ ہے جنہ اپنے عظیم بندیاں نو رمضان المبارک دے بعد جہنم تو آزاد کرن دا آرڈر فرمایا ہی اللہ سانو بھی اونا چی شامل فرما لے تے جن اپنے خوش نصیب بندیاں دے جنت دے اونا دے نام الاٹ کرن دا آرڈر فرمایا دے اللہ سانو خوش نصیباں چی اونا چی شامل فرما دے۔ اسی گناہگار یقیناً خطاکارا اپنے خاص کرم تے خاص فضل دے نال میرے مالک ساڑھے تے اپنیاں مہربانیاں فرما دے۔ اللہ اسی گنہگاراں اسی خطاکاراں میرے مالک اسی اوگنہاراں شاہا تو ساری کائنات دا شہنشاہ ہے ربا اسی نکمے اسی گناہگار اسی خطاکار اسی مجرم میرے مالک تینوں تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی ساڑھے سارے آدھے گناہ معاف فرما دے۔ میرے بھائیو میرے برادر انسان نو اللہ ذوالجلال نے پیدا فرمایا ہے اور ہر انسان دنیا دے اندر یہ چاہتا ہے کہ میں ایسے اعمال کراں جدے نال کائنات دا رب راضی ہو جائے۔ نمازاں ادا کر دے ہو کادے لئی کہ رب راضی ہو جائے۔ خوش نصیبو ایک مہینہ سارا دن بھکھیاں پیاسیاں گزارے آجے کادے لئی کہ رب راضی ہو جائے۔ ہاں ہاں کتے راتانو اٹھ کے تہجدہ ادا کر دے رہے ہو، کتے علماء لمبے لمبے سفر اللہ دے دین دی خاطر کر دے رہے۔ میں کہا کرنا اور پروگرام اور جلسیاں سے بھی یہ بات کہہ چکے ہیں کہ تسی تے خوش نصیب ہو کہ تو انو اللہ ذوالجلال دے کرانچ ساری رات بھی گزارن دا اللہ نے موقع نصیب فرمایا۔ ساڑھے جیسے نکمے گناہگار علماء جڑے نے اینا دیاں تے رمضان دیاں راتاں بھی سڑکاں تے گزر جان دیاں ادھروں بیان کرنا ہے تے پھر دوجی جگہ تے قرآن سنانا ہے۔ دعا کرو اللہ جو کر سکیا مالک اپنی رحمت نہ قبول فرما لے۔ اسی نماز عید الفطر ادا کرنا آیا کادے لئی کہ رب راضی ہو جائے۔ اتھو جناب وہ 3-4 لاکھ روپے خرچہ کر کے 5 لاکھ روپے خرچ کر کے بیت اللہ دے حج واسطے جانے ہاں کادے لئی کہ رب راضی ہو جائے۔ میں قربان جاواں آندے نے نا کہ رب راضی تے سب راضی، رب راضی دے بولو ذرا رب راضی دے سب راضی۔ ہاں ہاں رب راضی تے سارا جگ راضی ہے۔ کوشش یہ کریا کرو کہ کائنات دا رب راضی ہو جائے۔ لوکانو راضی کرن دے چکر چ نہیں رہنا چاہیے فلاں صاحب ناراض نے تے فلاں صاحب راضی نے۔ کوشش یہ کرو کہ کائنات دا مالک راضی ہو جائے۔ جدو رب راضی ہوئے گا تے پھر میرا رب آپ ہی سارے آنو راضی کر لے گا۔ آئیے ذرا رب دی رضا تلاش کریے۔ مقصد ساریاں عبادتاں دا ہے کہ رب راضی ہو جائے۔ سننا ذرا اللہ دا قرآن۔ اللہ ذوالجلال والی کرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اللہ فرماندے نے ان تکفروا فإن اللہ غنی عنکم ولا یرضی لعبادہ الکفر وإن تشکروا یرضہ لکم ولا تزر وازرة وزر أخرى حضرات ترجمہ سن لو ذرا اللہ فرماندے نے اللہ ذوالجلال والاکرام دیا اگر تسی نہ شکریہ کرو گے اگر اللہ ذوالجلال دیا نافرمانیاں کرو گے فإن اللہ غنی عنکم تے اللہ نو تواڈی کوئی پرواہ نہیں جے اگر مالک دیا نافرمانیاں کرو گے نا تے نقصان تے تسی اپنا ہی کرنا اللہ ذوالجلال نو تواڈی کوئی پرواہ نہیں جے وَلَا يَرْضَى لِعِبَادِهِ الْكُفْرَ تے اللہ دیا نافرمانیاں کرو گے تے اللہ راضی نہیں جے ہوندے اللہ دیا نافرمانیاں کرو گے تے اللہ کدے راضی نہیں ہوندے اے عرشاں والے یا ربا ایت والا بیان فرماؤ نا اللہ جی تسی کنج راضی ہوندے ہو اللہ فرماتے نے وَإِن تَشْكُرُوا يَرْضَهُ لَكُمْ میں راضی تا ہوواں جے میرا شکریہ ادا کرو گے اللہ ذوالجلال فرماتے نے اگر میریاں نافرمانیاں تم بچو گے تے میں رب راضی ہو جاواں گا دعا کرو اللہ ساڑھے سارے آتے راضی ہو جا آمین ذرا مل کے کہہ لو اللہ ساڑھے سارے آتے اپنی رحمت نہ راضی ہو جائے اللہ ذوالجلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کائنات امام پیغمبر علیہ السلام آمنہ دلال علیہ السلام نے والد سے رب نو راضی کرندہ میرے پاک نبی دے صحابہ نے والد سے آئے کہ کائنات دا رب کنج راضی ہوئے گا اللہ ذوالجلال دی رضا حاصل کر لئیے کائنات دا رب راضی ہو جائے آئیے ذرا نوٹ فرمانا میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن پیارے پیغمبر علیہ السلام ظہر دی نماز پڑھا کے کائنات امام پیغمبر اپنے گھر تشریف لے آئے نے میری تے تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مبلغہ معلمہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا عائشہ لے آنا کچھ کھانو دے دے عائشہ لے آ کچھ پینو دے دے ماں دی عائشہ کہن لگیاں سونیا گھر دے اندر تے کھان واسطے شہی کوئی نہیں یار مدنیاں والے ہو نبی پاک دے گھر وچ کئی دن میرے نبی تے چلے جاگ نہیں بال دیئے حالانکہ اس نبی دائے کہ جنہوں اللہ ذوالجلال والی کرام خود کائنات دا رب کہہ چھڑے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی اگر اشارہ کرو تے میں احد پہاڑ نو سونے دا بنا دے ہنگا یار کار اس نبی دائے کہ جنہوں اللہ
اللہ نے ساری کائنات کا سردار بنا دیتا ہے، پر میں قربان چاہواں جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے انج آسماناں دی طرف ہاتھ چکے نے تے میرے پیغمبر دعاواں فرما رہے نے اللہم احیینی مسکینا ہائے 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 کار ویخ لا کس نبی دائے جنہانو امام الانبیاء کیا جاندہ ہے، جنہانو حبیب خدا کیا جاندہ ہے، اے او نبی دعا فرما رہے اللہم احیینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرت المساکین اللہ منوں جب تک زندہ رکھے مسکین بنا کے رکھی، اللہ موت آئے تے مسکین بنا کے ماری، عرشاں والے ربا کل قیامت والے دن اللہ منوں اٹھانا ہی تے مسکیناں دی صف وچوں اٹھانا ہی، اللہ ایک ٹائم روٹی مل جائے تاکہ کھا کے تیرا شکریہ ادا کر لواں، اللہ ایک ٹائم بھوکھیا رکھی تاکہ سونیا تیرے کولوں مانگدا نظر آواں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو ماں دی عائشہ کہن لگیاں آقا گھر کھان واسطے کچھ بھی نہیں، میرے آقا پھر مسجد دے اندر تشریف لے گئے، اللہ دے نبی عصر دی نماز پڑھا کے میرے آقا پھر اپنے گھر تشریف لے آئے نے، آپ فرماندے نے عائشہ لے آنا کچھ کھانو دے دے، ماں عائشہ کہن لگیاں سونیا سوائے پانی دے شے کوئی نہیں، میرے پاک پیغمبر علیہ السلام پھر مسجد دے اندر ہی تشریف لے گئے، ادھرو جناب عثمان رضی اللہ تعالی عنہ اند تشریف لے آئے نا، ماں دی عائشہ صدیقہ نے سارا واقعہ حضرت عثمان نو بیان کر دیتا ہے، کہنے لگیا عثمان کئی دن گزر گئے میں فاقے آندے فاقے چل رہے نے، عثمان پیارے کئی دن گزر گئے میں اللہ دے نبی نو کھانو کچھ نہیں لبیا، جناب عثمان دیاں اکھاں ڈول پیندیاں نے تے فرماندے نے امی عائشہ پھر مینوں دسے آئی نہیں ہو، کم از کم مینوں بھی حالات تو آگاہ کر دیے، عائشہ کی حالات بن گئے اسی گھر وچ آلہ تو آلہ خوراکاں کھانے آن، ساڈا نبی روٹی تے لقمے نو ترس رہا ہے، ساڈے نبی نو کئی دن کھانو کچھ نہیں لبدا، میرے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ پیارے عثمان ماں عائشہ صدیقہ کو لو اٹھے دے جلدی نہ اپنے گھر تشریف لے گئے، کافی سارا سامان کافی سارا راشن کافی سارا کھان دا سامان ایک گٹھڑی بن دینے ماں عائشہ صدیقہ دے حجرہ پاک وچ لے کے آ گئے، تے اند ماں دی عائشہ نے دسترخوان لگا دیتا ہے، اللہ دے نبی تشریف لے آؤں گے، نبی نو بھوک لگی ہے تے میرے آقا جلدی کھانا تناول فرما لیں گے، میرے پاک پیغمبر علیہ السلام نے مغرب دی نماز پڑھائی نا تے کائنات امام پیغمبر فارغ ہو کے گھر تشریف لے آئے نا تے ماں عائشہ صدیقہ نے سارا واقعہ دسیا، آقا عثمان تواڈے کھان دا سامان دے کے گئے نے، عثمان تواڈے واسطے کافی سامان دے کے گئے نے، تے میرے اماں دیاں نے میں سوچیا
بھائی نبی علیہ السلام چونکہ کافی دنہ دے بھوکے نے آپ پہلان جلدی نال کھانا تناول فرمان گے تے میرے نبی نے کھانا نہیں کھاتا اللہ دے نبی جلدی نال واپس پھر مسجد دے اندر تشریف لے گئے اینج ماں دی عائشہ صدیقہ دا نالی تے حجرے مسجد نبوی دے تے اینج نا حجرے تے مسجد نبوی دے درمیان اینج ایک گرل لگی ہے ایک کھڑکی لگی ہے ماں دی کہا لگیاں میں جلدی نال ویکھیا اللہ دے نبی کیوں واپس تشریف لا گئے کہا لگیاں میں اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو تکیا تے کائنات دے امام پیغمبر نے آسماناں دی طرف ہاتھ چک لینے میرے آقا نالے روئی جا رہنے نالے روئی جا رہنے نال فرماتے نے عرشاں والے ربا میں عثمان تے راضیاں اللہ تو بھی راضی ہو جا اللہ میں عثمان تے راضیاں اللہ عثمان اینیاں میریاں ضرورتاں دا خیال رکھن والا عثمان قدم قدم تے میرے نال پیار کرن والا اور یہی وجہ کہ نبی علیہ السلام نے فرمایا تہاڈا سب تو بہتر کھانا ہووے تہاڈا سب تو بہتر مال ہووے جیڑا کوئی متقی بندہ کھا جائے کوئی اللہ والا کھائے گا تے ہاتھ چک کے تواڈے واسطے رب کولوں دعا ضرور فرمائے گا میرے آقا علیہ السلام فرمائی جا رہے ہیں عرشہ والے ربا میں عثمان تے راضی ہاں اللہ پیارے عثمان تے تو بھی راضی ہو جا میرے بھائی اپنے اللہ دی رضا تلاش کریے یار رب راضی تے سارا جگ راضی رب راضی تے سب راضی ہو جان گے میرے بھائی ایسے عمال کریے کہ جن عمال کرنال کائنات دا رب راضی ہو جائے اور یار کیسے خوش نصیب لوگ نے کہ جنہوں اللہ ذوالجلال والاکرام نے اپنی رحمت کاملہ دے نال جنہوں میرے پاک پیغمبر نے اپنے اللہ دی رضا دیاں خوش خبریاں سنا دیتیاں نے میں قربان شاہماں میں کال جلدی موقع دیا ایک واقعہ اور سارا محبت نال سماعت فرما لو پروانے ہو قرآن دے ہو میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ادھر دیکھو میرے بار نبی پاک صلی اللہ گوڑے چھڑ دیو گھٹنے چھڑ دیو اللہ دے پاک نبی نے سختی نال منع فرمایا گھٹنے پھڑ کے مسجد وچ نام بیٹھیا کرو میرے بھائی جے آ جاندے ہو تے کائنات دے رب دے سہارے بیٹھیا کرو یار میں کوئی اپنی گل تے نہیں سنا رہا میں کسی اپنی جماعت لیڈر تے قائد دی گل نہیں سنا رہا میں کل سنا رہا محمد مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم مدنیاں والے ہو علاقہ پر تو آن والے ہو پروانے ہو قرآن دے ہو آج جب جنگ تبوک ہوئی ہے نا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام انج تبوک دی جنگ واسطے تیاریاں فرما لیا نے تے میرے پاک پیغمبر فرمان نے صحابیوں لے آؤ چندہ لے آؤ کی لے آؤ میں منگن نہیں لگا پریشان ہویا منگن نہیں لگا پریشان ہو گئے ہو اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صحابیوں لے آؤ اللہ دے راہ وچ چندہ جمع کرواؤ نا صحابہ لے آ رہے ہیں صحابہ جنگ دیاں تیاریاں فرما رہے ہیں تے میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی ہے یار ذرا دیکھے آج اللہ دی رضا کنج نصیب ہوندی ہے گل تے رب دی رضا دی ہے نا
گل تے اللہ تے اس دے رسول دی رضا دی ہے نا۔ حضرت ذوالفجر رضی اللہ تعالی عنہ عرض کردے نے سونیا تبوک دی جنگ دیاں تیاریاں نے، اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی میں میدان جنگ وچ جا رہا ہوں تے سونیا محبوبہ میرے واسطے دعا کرو اللہ مینوں شہادت دی موت نصیب فرما دے، اللہ شہادت دی موت نصیب فرما دے۔ مرضیاں میرے مولا دیاں میرے آقا علیہ الصلوۃ والسلام۔ ایک قصہ ذرا لمبا ہے لیکن میں اختصار نہ گل مکاواں۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ عرشاں والے ربا ایک چھلکا منگوا کے نا درخت دا، اینج میرے پیغمبر علیہ السلام نے اے درخت دا چھلکا اینج حضرت ذوالفجر دین دے گھٹ نال بن دیتا ہے، اینج اینا دے بازو نال بن دیتا ہے۔ اے میرے آقا علیہ السلام فرماندے نے اے میرے اللہ میں کافراں تے ذوالفجر دین دے خون نو حرام کرنا وا۔ ذوالفجر دین کہن لگے سونیا میں تے شہادت دی دعا کروان واسطے آیا وا تے تساں الٹ دعا فرما رہے ہو۔ میرے آقا فرماندے نے اوہ پروانے جدو بندہ اللہ دے راہ وچ لڑدا ہے، جدو میدان جنگ وچ جاندا ہے، او تو بندہ بخار نال بھی فوت ہو جائے تے اللہ شہادت دی موت نصیب فرما دیندے نے۔ مرضیاں میرے مولا دیاں اسے سفر اندر حضرت ذوالفجر دین نو بخار ہو گیا، ایک گردن توڑ بخار ہو گیا تے اللہ نو پیارے ہو گیا۔ اللہ نے شہادت مرتبہ عطا فرما دیتا ہے۔ مرضیاں میرے مولا دیاں حضرت عبداللہ ابن مسعود آندے نے رضی اللہ تعالی عنہ اندر رات دی تاریکی اندھیرا چھایا تے میں ویکھیا حضرت ابو بکر صدیق تے جناب فاروق اعظم نے انج جناب ذوالفجر دین نو ہتھاں تے چکیا ہویا تے میرے نبی قبر دے اندر اترے نے۔ جناب ابو بکر تے عمر حضرت ذوالفجر دین دا لاشا مبارک انو نبی پاک نو قبر دے اندر پکڑا رہے نے۔ انج میرے پیغمبر نے بازو پھیلائے نے، واہ پیغمبر دیو جان سارو اللہ نے تو انو کیسے موقع عطا فرمائے نے۔ انج نہ حضرت پاک پیغمبر نے اپنے ہتھاں تے ذوالفجر دین نو اٹھایا تے انہاں نو قبر دی لاحد اندر اتاریا تے قبر چو آقا باہر تشریف لے آئے، آسماناں دی طرف نگاہاں اٹھائیاں نے تے جھگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے عرشاں والے ربا آج شام تک میں اے دے تے راضی ساں، اللہ تو بھی راضی ہو جا۔ میرے بھائیوں میرے برادر پیغمبر علیہ السلام دے غلاماں نے ایسے عمال کیتے ہیں کہ انہاں نو دنیا دے اندر اللہ دی رضا مل گئی ہے۔ آؤ اللہ ذوالجلال دی رضا حاصل کرنا چاہتے ہو تے پھر قدم قدم تے اپنے مالک دی فرما برداری کریے۔ رمضان گزر جاندے نمازی بھی خیر نہ گزر جاندے ہیں۔ نمازیاں دی رونق اگرچہ مساجد دے اندر رمضان سے بہت زیادہ نظر آؤندی ہے لیکن رمضان دے بعد پھر او بہارا نظر کیوں نہیں آؤندیاں۔ میرے بھائیوں میرے برادر ہر ممکن اپنے اللہ نو راضی کرن دی کوشش کریے، مساجد نو آباد رکھیے، اللہ دے کران دیاں رونقاں نو بہار رکھیے، انشاءاللہ تعالی رب العالمین ضرور راضی ہو جان گے تے اللہ ذوالجلال راضی ہو کے ساڑھے گناہ بھی معاف فرما دیں گے، اللہ جنت بھی عطا فرما دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ منو تو انو قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی اچ عمل دی توفیق عطا فرما دے۔ بیماراں دی صحت واسطے درد دل نال دعا فرمانا اور جڑے فوت شدگان نے انہاں دی مغفرت واسطے دعا کرنا۔ اللہ ساڑھے تمام
فوت شدگان دی مغفرت فرما دے اللہ ساڑے جننے بھی پیارے فوت ہو گیا انہاں دی مغفرت فرما دے ساڑے مسجد خادم نے بزرگ اور اس طرح مسجد سیکورٹی گارڈ نے بھائی عاشق ان نال جتنا ہو سکے بھائی تمام دوست تعاون فرما کے جایا دے ظاہر بات ہے اللہ دے دین دی خدمت کرنے والے لوگ اور اللہ دے گھر جنہ لوگاں دی وجہ تو آباد ہوندے نے جنہ دی وجہ تو اللہ رونقاں بہاراں لگاندے نے اور مسجد دی دیکھ بھال کردے نے تسی احباب دور دراز تو تشریف لے آؤندے ہو تو انو ہر قسم دی سہولیات دین دی اے عملہ کوشش کرتا ہے تو اینا نال جتنا ہو سکے تعاون فرما کے جانا اللہ تعالیٰ ساڑھے سب دا آونا بیٹھنا سننا سنانا قبول فرما دے فلسطین دے مظلوم مسلمانہ واسطے بھی دعا فرمانا اللہ ان مظلوم مسلمانہ دی مدد فرمائے اور او بدماش زمانہ اسرائیل لائن زمانہ جو ظلم کر رہے ہیں اللہ اپنی رحمت دے نال انہاں نو تباہ و برباد فرمائے اور او مسجد اقصی اور او بیت المقدس اور جتھے کدے اللہ دے نبیاں نے نمازاں پڑھیاں نے او بیت المقدس کہ جتھے کائنات دے امام پیغمبر نے خود جماعت کروائی ہے اس بیت المقدس دے تقدس نو پامال کرن دی کوشش کیتی گئی ہے اور اس جگہ تے دہشت گردی اور بدماشی کرن دی کوشش کیتی گئی ہے اللہ اپنی رحمت دے نال اس اپنے کاردیاں بھی حفاظتہ فرما لوے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه اے میرے اللہ تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما اللہ جتنے مسلمان بیمار نے صحتاں عطا فرما میرے مالک ساڈا ایمان ہے اللہ انہاں دعائیاں دیاں پڑیاں وچ وی تے شفاواں تو ہی رکھن والا عرشاں دے مالکا ساڈے بیماراں نو تندرستی عطا فرما اللہ کئی صدا دے دکھی نے بیمار نے تے بیمار بندیاں دیاں تے راتاں بھی لمبیاں ہو جاندیاں نے میرے مالک اپنے بیمار بندیاں نو شفاء کاملہ نصیب فرما اللہ جدی امی بیمار ہے او دی امی نو تندرستی عطا فرما اللہ جدے ابو بیمار نے او دے ابو نو صحت عطا فرما اللہ ساڑے جو جنہ دے والدین فوت ہو گئے انہاں دی مغفرت فرما اللہ گنہگار سنتے انہاں دے گناہ معاف فرما میرے مالک جن نیک سنتے انہاں دے درجے بلند فرما اللہ ساڑے جننے بھی پیارے فوت ہو گیا میرے مالک انہاں دی مغفرت فرما یا رب العالمین شہدائے اہل حدیث دیاں قبرانو نور نال منور فرما میرے مالک سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ دی قبر تے رحمت فرما اللہ حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ انہاں دی قبر نو نور نال منور فرما حضرت علامہ شہید رحمت اللہ علیہ دی قبر تے رحمت نازل فرما حضرت روپڑی حضرت غزنوی حضرت سلفی حضرت مدنی اللہ ان تمام شیوخ دیاں قبرانو جنت باغ بنا میرے مالک میری مسجد سابقہ امام حضرت قاری الیاس رحمت اللہ علیہ اللہ اپنے بندے دی قبر نو جنت دا باغ بنا میرے مالک پچھلے سال اللہ اینا بہاراں دے اندر موجود سن اپنی رحمت نا حضرت قاری صاحب نو جنت الفردوس عطا فرما
اللہ اپنی رحمت کاملہ نہ ساڑے جننے بھی پیارے فوت ہو گئے میرے اللہ انہاں دی مغفرت فرما اللہ اس اپنے گھر نو رہندی دنیا تک آباد فرما اللہ اس اپنے گھر نو ہور آباد فرما اللہ میرے جامعہ ربانیہ سلفیہ دیاں کامیابیاں نو بھی یقینی بنا یا رب العالمین اپنی رحمت کاملہ نال اللہ اسی گناہگار خطا کار بندے ساڑے گناہ معاف فرما اللہ ساڑے نالوں بڑا یقیناً گناہگار کوئی نہیں تے میرے مالک تیرے تو وڈا بخشنے ہار بھی کوئی نہیں اللہ اپنی رحمت نال ساڑے سارے آدھے گناہ معاف فرما اللہ ساڑے روزے ساڑے قیام ساڑے سیام ساڑے نوافل ساڑے صدقے ساڑیاں زکاتاں میرے مالک ساڑے تمام تر نیک عمال اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ جنہ اپنے بندیانوں جہنم تو آزاد کر رہے ہیں سانوں بھی اونا ویچی شامل فرما اللہ جنہ اپنے بندیانوں جنت عطا فرما رہے ہیں مالک سانو بھی اونا اپنے عظیم بندیاں سے شامل فرما رب غفر ورحم وانت خیر الراحمین ربنا تقبل منا انکا انت السمیع العلیم ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ اپنی رحمت نال مسلمانہ دی مدد فرما میرے مولا میرے ملک دے حالات بہتر فرما اللہ اس کرونا وائرس دا خاتمہ فرما مسلمانانو امن و امان نصیب فرما میرے اللہ میرے ملک اندر امن دی ٹھنڈی بہار پیدا فرما یا رب العالمین میرے ملک دے جتنے بھی محافظ ادارے نے اللہ انہاں سارے دی حفاظت فرما اللہ ملک دے جننے محافظ ادارے نے انہاں دی حفاظت فرما یا رب العالمین حضرت قاری عبد الحفیظ فیصل آبادی رحمت اللہ علیہ دی قبر نو جنت دا باغ بنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقی محمد وآلہ وصحبہ اجمعین ٹوٹیا پہ اوپر تشریف لے دو سب تو اوپر والے ہاتھ یا ساتھ تشریف لے دو نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے آپ صلی اللہ علیہ وسلم کی سنت اور آپ دے فرامین گرامی دے مطابق نماز عید الفطر 2 رکعت نماز ہے تمام مسلمان اس بات کو واقف ہیں پہلی رکعت کے اندر تکبیر تحریمہ کے بعد 7 تکبیرہ اور پھر دوسری رکعت کے اندر 5 تکبیرہ اور ہر تکبیر کے بعد نبی مکرم صلی اللہ علیہ وسلم کو جو عمل ثابت ہے کہ دونوں ہاتھ کندھے تک اٹھانا یعنی رفع الیدین کرنا ہر تکبیر کے بعد رفع الیدین کرنا نبی مکرم صلی اللہ علیہ وسلم کی سنت اور آپ کے عمل تو ثابت ہے اور نماز کے بعد انشاءاللہ تعالی مختصر بیان ہوئے گا تمام احباب محبت نال تشریف رکھنا اور سماعت فرمانا بیویاں بہنان صفحہ فرماؤ اور خاموشی اختیار فرماؤ اور بچیانوں بھی خاموش رکھنے کی کوشش کریں اللہ اکبر اللہ اکبر
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى الله أكبر سمع الله لمن حمده الله أكبر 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 الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين
الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله